الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء۔ سامعین محترم، اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے تساں احباب نے جماعت دے بڑے بڑے جید خطابہ اور علماء دے خطابات نو سماعت فرمایا۔ اللہ سب علماء دا بیان کرنا اور میرے بھائی حافظ فیصل افضل شیخ صاحب اور انہاں دی پوری باڈی یوتھ فورس دے نوجوان انہاں دا یہ پروگرام کروانا تساں احباب دا آ کے سننا علماء دا سنانا اللہ اپنی بارگاہ قبول کر کے قیامت نو ذریعہ نجات بنائے، آمین۔ میں انشاءاللہ تعالی اپنی بات نو زیادہ طوالت نہیں دیاں گا کیونکہ تسی تھکے تھکے بیٹھے ہو، تھکے ہو نا؟ ہاتھ چکو ہاں جڑے اکے نے، ویکھ لو ہن میری واری آئی اک گئے ہو، توجہ ہے جے وہ ہے سارے دی۔ شان صحابہ، شان ابو بکر، کری کری نگر نگر، کری کری نگر نگر، کری کری نگر نگر، نبی کے ہم سفر ابو بکر، ابو بکر نبی کے ہم سفر، فضائل ابو بکر، تاجدار صداقت صدیق اکبر، مولانا یوسف مسروری صاحب۔ میرے بھائیوں، میں انشاءاللہ تعالی شان اور مقام وزیر پیغمبر، مشیر پیغمبر، ریار غار، خلیفۃ المسلمین حضرت سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی، اچھی کہہ دو رضی اللہ تعالی عنہ، جنہ دی شان دے اندر میرے پیغمبر دیاں 40 حدیثاں ہیں اور قرآن دیاں 9 آیات شان صدیق چ نازل ہوئیاں، بلکہ منو ایک سورت اللیل، واللیل اذا یغشا والنہار اذا تجلی، تفسیر خازن دے اندر امام خازن رحمہم اللہ نے لکھے ہے کہ اس سورت دا نام سورت ابو بکر صدیق ہے اور پوری سورت شان صدیق دے بارے چ نازل ہوئی ہے، اور قرآن دے اندر ایک آیات ایسی ہے جدے اندر حضرت ابو بکر صدیق دا تذکرہ رب کائنات نے 8 مرتبہ کیتا ہے، اور 1,44,000 صحابہ دے وچوں اگر کسی دی صحابیت دا اعلان قرآن چ ہویا تو وہ میرا ابو بکر صدیق ہے،
رضی اللہ تعالی عنہ جنوں از یقول لصاحبہ ابو بکر دی صحابیت دا اعلان قرآن کردا ہے، رحمان کردا ہے۔ سیال کوٹیو ابو بکر نو صدیق اس واسطے کیا جاندا ہے کہ او کردار دے بھی سچے نے، گفتار دے بھی سچے نے۔ ابو بکر اس واسطے کیا جاندا ہے کہ وہ نیکیاں دا باپ ہے، وہ نیکی نہیں جیڑی ابو بکر دے اندر موجود نہیں۔ عتیق اس واسطے کیا جاندا ہے کہ وہ ہمیشہ تو ہی جہنم کو لو آزاد ہے۔ کائنات دی کوئی طاقت شان صدیق دے اندر فرق نہیں پا سکتی۔ میں یہ بات انشاءاللہ آگے چل کے بیان کرنا۔ اے جڑی آیت میں تساں احباب دے سامنے پڑھی ہے نا، یہودیاں دا مدرسہ ہے، یہودیاں دا عالم دین واز کر رہے ہے اور وہ کہہ رہا ہے کہ مسلمانہ دا رب فقیر ہے، اسی غنی ہاں۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ گزر رہے نے، انہاں دے کان دے اندر جدوں اس یہودی عالم دین دی آواز پئی نا تے بے ساختہ ایمان دی حرارت اور چنگاری جڑی ہے وہ ایک دفعہ عروج تے پہنچی، ایمان دی غیرت عروج تے آئی۔ حضرت ابو بکر صدیق اس عبادت خانے دے اندر داخل ہوئے تے نہیں ویکھیا یہودیاں دی کثرت تے میں کلا واں، اتنے دلیر اتنے شجاع کہ جا کے یہودیاں دے عالم دے منہ تے تھپڑ مار دیتا ہے۔ یہودی کٹھے ہو کے سارے آمینہ دے لال کو آ گئے، کہنے لگے جی تھوڑے یار نے ساڈے عالم نو تھپڑ مارے ہے، اسی بدلہ لین واسطے آئے ہیں۔ ہن گل ذرا توجہ نہ سنیا جے، میرے صدیق نو بلایا جاندا ہے، آقا فرماندے نے ابو بکر کی گل ہوئی ہے؟ اللہ دے رسول انہاں دا عالم دین کہہ رہا سی اللہ فقیر ہے، اسی غنی ہاں، مسلمانہ دا رب فقیر ہے۔ میری ایمان دی غیرت نے گوارا نہ کی تھا، میں غیرت ایمان دے اندر آ کے دے منہ تے تھپڑ مارے ہے۔ یہودی سارے ہی انکار کر گئے، کہنے لگے اساں یہ گل کہی نہیں، اگر کہی ہے تے کوئی گواہ پیش کرو۔ ہن گواہ تے اوتھے ہے کوئی نہیں۔ ہن جیڑی گواہی ابو بکر دے حق دے اندر کوئی دے، کوئی گواہ نہیں، زمین تے صدیق اللہ تے آقا فرماندے نے ابو بکر اگر گواہ نہیں تے پھر تھپڑ کھان واسطے تیار ہو جا۔ تے عرش تے رب نو جلال آیا۔ ایدی مثال ایویں ہی لے لے کہ اماں جی عائشہ صدیقہ کہہ دیو رضی اللہ تعالی عنہا، اے ماں کون ہے؟ اے صدیق دا خان وعدہ کیڑا ہے؟ جدو ماں تے الزام آ رہا ہے، میرے بھائی بی بی مریم تے الزام لگا ہے تے دودھ پیندا بچہ بولے ہے، نبی یوسف تے الزام آیا ہے دودھ پیندا بچہ بولے ہے، جریج ولی تے الزام آیا ہے دودھ پیندا بچہ بولے ہے، جدو اماں عائشہ تے الزام آیا عرش تو رب سچا بولے ہے۔ تے جدو صدیق دی واری آئی فرمایا اج صدیق دی گواہی میں نہ دیتی تے قیامت تک صدیق دی صداقت چے حرف آ جائے گا۔ فرمایا جبریل جاؤ جا کے میرے محبوب نو کہہ دیو، فرمایا لقد سمع اللہ قول الذین قالوا، جاگ دے ہی ہو نا، لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء سنکتب ما قالوا وقتلہم الانبیاء بغیر حق ونقول ذوقوا عذاب الحریق۔ اے
میرے محبوبہ لام تقید دا قد تحقیق دا عربی گرامر دی رونا البتہ تحقیق اسی سن لیا لقد سمع اللہ میں رب نے عرش تے سن لیا سی جدو انہاں بے ایماناں نے ایک گل کہی سی کہ مسلماناں دا رب فقیر ہے تے اسی غنیاں او جیڑی گل زمین تے ہو رہی ہے اللہ نے اوہی گل من و ان قرآن بنا کے محمد دے قلب اطہر تے نازل کر دیتی ہے فرمایا میرے محبوبہ میں قیامت تک اپنے صدیق دی صداقت نو قرآن دے اندر درج کر دیتا ہے قیامت تک جنہیں آؤن گے آؤن والے تیری امت دے علماء خطبہ آؤن گے ممبر و محراب دے اندر قرآن دی آیت پڑھ دے رہن گے صدیق دی صداقت دے تذکرے کر دے رہن گے میرے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی گواہی کنے دیتی ہے عربی دی ایک کتاب المنتظم فی تاریخ الملوک والامم آئیے ذرا توجہ فرمانا صحیح سننا حدیث لگا بیان کرنا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام کو جبریل آیا ہے میرے ابو بکر دی کی حالت ہو چکی ہے لوگوں ابو بکر ہو ہے جن نے اسلام قبول کیتا ہے جدو میرے پیغمبر نے اپنی رسالت دا اعلان کیتا ہے تے میرے ابو بکر جڑے نے تجارت دے سلسلے دے اندر شام دے اندر گئے نے 8 دکانہ سن میرے صدیق دیاں مکے دے اندر کپڑے دیاں 8 دکانہ سن اتنا بڑا تاجر کوئی نہیں مکے دے اندر ابو بکر مکے جو باہر گئے نے جگاں دے پیر نے جدو اپنی رسالت دا اعلان فرمایا ابو بکر واپس آندے نے تے مکے دے کافر کہن لگے ابو بکر او جڑا عبداللہ دا بیٹا محمد صلی اللہ علیہ وسلم عبد المطلب دا پوتا ہے انہیں نبی ہون دا اعلان کر دیتا ہے انہیں رسول ہون دا اعلان کر دیتا ہے میرے ابو بکر آمینہ دے لال کو آؤندے نے آمینہ دے لال نو پوچھے ہے فرمایا ہاں ابو بکر میں اللہ دا رسول بن کے آیا ہوا اللہ نے منو نبی پر بنا کے بھیجے ہے میں آخری نبی ہوں میرے تو بعد قیامت آ سکتی ہے نبی نہیں آئے گا حضرت ابو بکر نے کچھ نہیں پوچھیا آندے نے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ آقا فرماندے نے میرے صدیق سب تو پہلے کلمہ تو پڑھیا ہن قیامت تک جننے مسلمان ہون گے تینو برابر دا ثواب ملتا ہی رہے گا برابر دا ثواب جڑا نیکی دی ابتدا کردا ہے جب تک وہ لوگ نیکی کردے رہندے نے نیکی دی ابتدا کرن والے نو برابر دا ثواب ملدا رہندا ہے اس روئے زمین تے سب تو پہلے کلمہ پڑھیا تے میرے صدیق نے پڑھیا اس واسطے صحیح بخاری دی حدیث یاد آ گئی ہے میرے ابو بکر تے حضرت عمر دا آپس دے اندر جھگڑا ہو جاندا ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے اے دوویں یار دوویں وزیر ہمیشہ ابو عمر کھبے رہا ہے ابو بکر سجے رہا ہے جگاں دے پیر جدوں بھی گل کردے نے میں تے ابو بکر عمر فلاں جگہ تے گئے میں تے ابو بکر عمر فلاں جگہ تے گئے میں تے ابو بکر عمر فلاں جگہ تے بیٹھے سا اے تکیہ کلام میرے نبی دا بن گیا ایک دن جگاں دے پیر مسجد نبوی دے اندر داخل ہوندے نے سجے پاسے میرا صدیق تے کھبے عمر ہے آقا علیہ السلام نے ہمیں دعا دے بازو پھڑ کے کیا ہاں قضا نباس یوم القیامہ اور دنیا دے لوگوں قیامت دے دن اسی ایویں قبراں چو اٹھائے جاواں گے میرے پیغمبر علیہ السلام اللہ اکبر ابو بکر جمالی نے سیال کوٹیو تے میرا عمر جلالی ہے حافظ مزمل الدین صاحب ابو بکر نے معافی منگی میرے عمر دے کولوں
فرمایا عمر بن اللہ واسطے معاف کر دے. عمر نے معاف نہیں کیتا. حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ جاندے نے اللہ دے رسول دے کول, ویکھو جی ابو بکر و عمر دا جھگڑا ہو گیا. ابو بکر نے عمر کولو معافی منگی ہے تے انہاں معاف نہیں کیتا. آقا فرماندے نے ابو درداء اعلان کر دے, مسجد نبوی دے اندر سارے صحابہ کٹھے ہو جاندے نے, انہاں چ میرا علی بھی ہے, میرا حسن بھی ہے, میرا حسین بھی ہے, اور لوگوں میرا عباس بھی ہے. سارے کٹھے ہو گئے. آقا منبر تے بہ جاندے نے. آقا فرماندے نے, او میرے صحابیو, جدوں میں لا الہ الا اللہ کیا میری عمر نے نہیں منی, جدوں میں لا الہ الا اللہ کیا میری عثمان نے نہیں منی, جدوں میں لا الہ الا اللہ کیا تے علی ویسے ہی چھوٹا سی میری کسے نہ منی. او دوویں منی ہے تے میرے صدیق نے منی ہے. سارا مکہ میری تردید کر رہا سی, کلا صدیق میری تصدیق کر رہا سی. نعرہ تکبیر, نعرہ تکبیر, ایمان صدیق اکبر. کیا تسی میری وجہ تو میرے یار نو معاف کیوں نہیں کر دے؟ اور کیا تسی میری وجہ تو میرے یار نو معاف کیوں نہیں کر دے؟ اور دنیا دے لوگوں, ابو بکر کون ہے؟ حضرت ام ہانی رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے, جگاں دے پیر نے ابو بکر دے سینے تے ہاتھ رکھ کے گل کئی, ابو بکر تو صدیق ہے, تینو عرشاں دا رب بھی صدیق آندا ہے. تے میرے آقا نے بھی فرمایا سی, اسبت یا احد علیک نبی و صدیق و شہیدان. اوے احد ٹھہر جا, تیرے تے ایک نبی کھڑا ہے تے ایک صدیق کھڑا ہے. میں قربان جاواں, حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے, مستدرک حاکم دی حدیث ہے, علی آندے نے دنیا دے لوگوں صدیق نو صدیق فرش والے ہی نہیں آندے, عرش معلا دے فرشتے بھی صدیق آندے نے. اپنی تفسیر قمی اٹھا لے, تفسیر حسن عسکری اٹھا لے, اگر حوالہ غلط ہوئے تے میں ذمہ دار ہاں. توجہ میرے ول, جدو آقا معراج تو واپس آ رہے نے, چوتھے چھٹے آسمان تے آئے, آقا فرماندے نے جبریل 7 آسماناں دی سیر تے کرا کے لے چلے ہیں, پر دی تصدیق کون کرے گا؟ چھٹے آسمان تے جبریل آندے نے, محبوبہ تیرے اس سفر دی تصدیق صدیق کرے گا. صدیق تصدیق کرے گا. اور حیرانگی دی بات سنیے, آج صدیق دے ایمان تے لوگ شک کر دینے. حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا سی, پوری دنیا دا ایمان ایک پلڑے چ تے صدیق دا ایمان ایک پلڑے چ. پوری کائنات دا ایمان مل کے بھی ایمان صدیق دا مقابلہ نہیں کر سکتا. سنیے, حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نبی دی زندگی نبی دے مسلے تے 17 نمازاں پڑھائیاں, خلیفہ بلا فصل اے وے. لوگ آندے نے حضرت علی خلیفہ بلا فصل ہے, علی دی عظمت, علی دا مقام ہر اہل حدیث مندا ہے. توجہ ہے جنا, علی دی جتی دی خاک ساڑیاں اکھاں دا سرما ہے. گل ٹھیک ہے, علی دی جتی میرے سر دی پگ ہے. میں تے شان علی تے 1.5 گھنٹہ جمعہ پڑھا ہے. حسن حسین دی عظمت اسی بیان کرنے ہیں. حضرت علی رضی اللہ دے دیاں گے جناب, حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت, فاتح خیبر, فاتح خندق, فاطمۃ الزہرا دے شوہر حسن حسین دے باپ, علی دی عظمت میرے سر متھے تے. لیکن میں چیلنج کرنا چاہنا, نبی دی زندگی دے اندر آقا دے مسلے تے صدیق دیاں 17 نمازاں میں ثابت کرنا, تو حضرت علی دی نبی دی زندگی دے اندر نبی دے مسلے تے ایک نماز ثابت کر دے, میں علی نو خلیفہ بلا فصل مان لئی. میرے آقا مدینے چو باہر گئے, حضرت علی مدینے دے وچنے, پھر بھی علی نے جماعت نہیں کرائی. جماعت کروائی ہے تو عبداللہ بن ام مکتوم نے کروائی. عبداللہ بن ام مکتوم نے جماعت کروائی. خلیفہ بلا فصل ہوئے جدے بارے چاکا اکثر آندے, مرو ابا بکرین فلیصلی بالناس, مرو ابا بکرین. اما عائشہ فرماندیاں نے
اللہ رسول عمر نو کہو نا، عمر دا دل ذرا سخت ہے. آقا نے پھر فرمایا مرو ابا بکر فلیسلم، تیسری دفعہ. اما عائشہ نے پھر کیا عمر نو کہو. آقا فرماندے نے عائشہ میں نہیں کہہ رہا، رشتہ رب ڈائریکٹ کہہ رہا ہے، میرے رب نو میرے مسلح تے صدیق تو علاوہ دوجا وارا ہی نہیں کھاندا. نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان صدیق اکبر، شان صدیق اکبر حضرت مولانا حافظ یوسف بصوری صاحب. کائنات دے اندر کوئی لیاؤ تے صحیح، کوئی دنیا دے اندر ہے تے لیاؤ. میرے پیغمبر دے مسلح دا تے میرے نبی دے منبر دا ثانی خطیب میرا ابو بکر ہے. کیا جو رضی اللہ تعالی. کتاب السنہ سن نبی داؤد حدیث نمبر 4660 اور 61 ہے. سبحان اللہ، ماشاءاللہ. سند بھی سکے بند. توجہ ہے سارے دی. آقا علیہ السلام بیمار ہوئے نے، بلال نے اذان کہی ہے، جیڑی باری کھل دی ہے مسجد نبوی دے اندر. بلال آندے نے سونیا صلا صلا یا رسول اللہ، نماز دا ٹائم ہو گیا ہے. فرمایا کسے صحابی نو کہہ دیو نماز پڑھا دے وے. ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبوی دے اندر نہیں. بلال نے نظر ماری ہے، ابو بکر نظر نہیں آئے. حضرت عمر نو پھڑ کے مسلح تے کھلار دیتا جاندا ہے. حضرت عمر دا طبی طور تے آواز اچا ہے. کنے کو طاقتور عمر سن. چمڑا اپنے پیر تھلے عمر نے رکھے ہے. 7 بندیاں نو کہا بھی تسی چمڑا میرے پیر تھلیوں کھچنے. چمڑا ٹوٹ گیا، عمر دے پیر تھلیوں نہیں نکلیا. ایویں نبی نے منگ کے نہیں لیا، اللہ عمر دے دے. عمر آئے گا اسلام نو عمر مل جائے. جتھے عمر نہیں اتھے موت ہے، جتھے موت ہے اتھے عمر نہیں. کیا بات ہے. عمر نو تو کڈنے اونے نہیں نکلنا. بچے نو داخل کران جاندا ماسٹر پہلو پوچھدا کنی عمر ہے بچے دی، وہ بول دے نہیں. من عمر نو عمر دراز ہووی، شالا روے عمر دا دردی. میں تے ویکھیے عمر دے در تے لکھاں دی عمر سنور دی. عمر دی شان پوچھنی آ حسین کولو پوچھ، جدے کرتی ہے حیدر دی. حیران یوسف پسروری بنا عمر دے تیری پئیے کیویں عمر گزر دی. حضرت عمر فاروق رضی اللہ تعالی کہ اللہ اکبر. ادھروں آواز حجرے جاندی ہے، جگاں دے پیر دا چہرہ سرخ ہو جاندا ہے. آپ اٹھتے نے، جڑی باری مسجد نبوی چ کھل دی ہے، فرماندے نے لا لا نہیں نہیں اینا صدیق، اینا صدیق. جواب نہیں آیا. نماز مکمل ہو گئی. ابو بکر آ گئے. صحابہ نے سارا واقعہ میرے ابو بکر نو سنایا ہے. ابو بکر کی آندے نے حجرہ عائشہ دے اندر جاندے نے. آقا فرماندے نے ابن ابی قحافہ کتے گئے سو؟ اللہ دے رسول میں مدینے تو باہر گیا سا. فرمایا نماز پڑھ لئی؟ اللہ رسول نہیں. فرمایا جاؤ نماز دوبارہ پڑھا دیو. اللہ دے رسول نماز ہو گئی ہے، عمر نے پڑھا دی. فرمایا مینوں بھی پتہ ہے، پر صدیق تو دوبارہ پڑھا، تیری فرضی ہو جائے گی، اینا دی نفلی ہو جائے گی. آن والی امت نو دسنا چاہنا میرے تو بعد میرے مسلح دا وارث صدیق ہے. نبی نے آخری نماز پڑھائی کنو؟ ابو بکر نو پڑھائی. ابو بکر نے کنو پڑھائی؟ بولو سارے صحابہ نو پڑھائی. نبی آخری نماز پڑھا کے بھی دس گئے میں سب تو اگے، میرے تو پیچھے صدیق ہے، صدیق کے پیچھے صحابہ دی جماعت ہے. نعرہ تکبیر، حافظ محمد یوسف بصوری صاحب. کوئی کائنات چلے آؤ تو صحیح. جے میرے پیغمبر علیہ السلام نو جدو مار پئی نا حافظ صاحب تے زخمی ہو گئے گھر آئے تے اماں جی ختیجۃ القبرا اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرما. اور بیوی دلاسے دین والی ہوئے تے بندہ سیر ہوئے تے 2 سیر ہو جاندا ہے. تے جے بیوی ہوئے نا اوندیاں نو سر بن کے منجی تے لمی پئی ہوئے تے بندہ 2 کلو ہوئے تے 10 کلو ہی رہ جاندا ہے. بول دے نہیں.
اس نہیں ہے آقا علیہ السلام نو زخم آئے لو لوہان کار آئے اما خدیجۃ الکبریٰ نے اپنے سر دا دوپٹہ پھاڑیا جلایا سوا نبی دے زخمہ چ رکھی تے نال کی فرمایا کلا واللہ لا یخزیک اللہ ابدا انک لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضعیف وتعین علی نوائب الحق. آقا تسی صلہ رحمی کرن والے کما کے لوکاں نو کھوان والے لوکاں دا بوجھ اٹھان والے مہمان نوازی کرن والے لوکاں دی مدد کرن والے. آقا جی دے اندر خوبیاں ہن اللہ کدی انہاں بندیاں نو ضائع نہیں کردا. اور یہی گل ابن دغنا نے ابو بکر دے بارے کہی. ابو بکر صدیق جدو مکہ چھڈ کے جا رہے نے نا ابن دغنا ملیا کافراں دا سردار سی واپس لے کے آ مکے دے چوک سے اور کہن لگا ایسے بندے نو کر دیو پہ انک لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضعیف وتعین علی نوائب الحق. جیڑیاں صفتاں اما ختیجہ نے نبی دے بارے چ کہیاں اوہی صفات جیڑیاں نے ابن دغنا نے صدیق دے بارے چ کہیاں. سبحان اللہ ماشاءاللہ. جاؤ صحیح بخاری پڑھو. آج ابو بکر دے ایمان تے شک کرتے معاذ اللہ. اور دنیا دے اندر میں چیلنج کرنا اس کانفرنس دے اندر ابو بکر دی زندگی دا کوئی جھوٹ وکھا دیو. ابو بکر نے اپنی زندگی چ ایک جھوٹ بھی بولیا ایک جھوٹ. گمراہی دے دور چ صدیق نے شرک کیتا وکھا دیو. گمراہی دے دور چ شراب پیتی ہے صدیق نے دکھا دیو. گمراہی دے دور چ بدکاری کیتی ہے صدیق نے وہی وکھا دیو. جدا گمراہی دا دور بھی پا کے تو مسلمان ہون تو بعد ایمان تے شک کر رہے. جدے باپ نے کیا پتر ہے معبد خانہ ہے تو عبادت کر لے میں چارہ لے کے آ رہا. سامنے بت پے نے تو انہوں نے یہی پوچھا تو ہی کھاندے کیوں نہیں ایڈے ایڈے سونے کھانے پے نے تھوڑے. وہ بولتے نہیں آندے نے میرے کپڑے پھٹے نے کپڑے پوا پھر بھی نہیں بولتے. آندے نے بھوک لگی ہے روٹی کھوا دو پھر بھی نہیں بولتے. ہن نہ سنتے ابراہیم تے عمل کردا کہ بت دی تون لا دیتی کسی دی باہ لا دیتی کسی دی لت لا دیتی. باپ آیا ویکھیا کسی دی تون لتھی ہے کہ خدا مشکل کشا دی لت کوئی نہیں. اور پتر آ کی کیتا ہی ابو بکر آندے نے ابا جی انہاں کو روٹی منگی انہاں نہیں دیتی پانی منگیا نہیں دیتا میں کپڑے منگے نے نہیں دیتے میں انہاں نو ماریا ہن انہاں نو کہو مینوں مارن. باپ آندا پتر ہے بڑے بھلے مانس نے کسے نو کچھ آندے ہی نہیں. باپ پھڑ کے ابو بکر نو گھر لے گیا ہے اپنی بیوی ام خیر نو جا کے آندا ویکھ لے ابو بکر نے کی نہر ماریا ہے کئی بتاں دیاں نے لتاں باواں توڑ دتیاں نے خداواں دے سر لا دتے نے. ام خیر دے الفاظ مولانا داؤد راز نے بخاری دی شرح دے اندر نقل کیتے. ام خیر فرمان لگیاں اے ابو قحافہ گل دھیان نہ سن لے جدن ابو بکر نے پیدا ہونا سی ادن مینوں آواز آئی ام خیر تینوں میں اج بیٹا لگا وا دین جدا عرش تے نا صدیق رکھ دیتا ہے فرش تے نا عتیق رکھ دیتا ہے. نعرہ تکبیر نعرہ تکبیر شان صدیق اکبر فضائل صدیق اکبر. جی ابو بکر نے کیا اللہ دے رسول میریاں بھی 3 خواہشاں نے. پہلی خواہش کری انفاق مالی علی رسول اللہ مال میرا ہوئے پیر تیرے ہو. تے پھر واقعی مال دیتا ہے اینا مال دیتا ہے کہ ٹاڑ دا لباس پا لیا. حافظ صاحب 18 ٹانکے لگے نے عرش تو آواز آوندی ہے جبریل ایک فرشتیاں دی پوری فوج لے جا جیڑا لباس صدیق نے زمین تے پایا اے لباس پا کے زمین تے اتر جاؤ. تے جا کے جبریل میرے ابو بکر نو میرا سلام کئی تے نال میرے محبوب نو کہہ دئی ابو بکر نو پوچھے میرے تے راضی ہے کہ نہیں. ابو بکر نو پوچھی میں کیا ابو بکر دے گھرانے والے ہو کتے آقا فرماندے نے عائشہ اے سامنے جبریل کھڑا ہے
تیرے واسطے رب دا سلام لے کے آیا ہے۔ تے جدو ابو بکر نو میرے آقا فرماندے نے ابو بکر میرے کو جبریل بیٹھا ہے تیرے واسطے رب دا سلام لے کے آیا ہے، تے نالے اللہ آندے نے ابو بکر نو پوچھو میرے تے راضی ہے کہ نہیں۔ ابو بکر نے جدو گل سنی تے بقا ابو بکر رون لگ پے، ابو بکر زارو قطار رون لگ پے تے آندے نے اللہ میں تیرے تے راضی ہاں۔ اتو آواز آندی ہے صدیق تو سب کچھ لٹا کے راضی ہے، میں سارا کچھ لے کے راضی ہاں۔ قیامت دا دن ہوئے گا جنتی اپنے محلہ دے باہر کھڑے ہون گے تے ساری آواز دین گے ساڈے ول آؤ نا، ساڈے محل چاؤ نا، ساڈے کر چاؤ نا۔ ابو بکر آندے نے محبوب جی اے کیڑا خوش قسمت ہے جنوں جنتی نواب بھی آوازاں مارن گے۔ فرمایا صدیق تو ہوئے گا جنوں جنتی لوگ بھی کہن گے ساڈے محل چ داخل ہو۔ میرا صدیق و صدیق ہے آنا ذرا غور کر، مال میرا ہوئے عمر آندے نے ہر واری صدیق وج جاندا ہے، ادھا سامان بنیا ہے تے اپنے سر تے رکھیا تے لے کے آئے۔ عمر کی کر چھڑ کے آیا ہے سونیا ادھا مال چھڑ آیا تے ادھا لے آیا وا۔ اس تو اگے آنا میرے ویکھیا ابو بکر نے بھی گٹری چکی ہے۔ ابو بکر تو کی چھڑ کے آیا ہے؟ فرمایا پروانے کو چراغ بلبل کو پھول بس، خدا کے لیے صدیق کے لیے خدا کا رسول بس۔ میں نے باغ میں جا کر ہر گل کو دیکھا، نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے، نکل جائے جان تیرے قدموں کے نیچے، یہی دل کی حسرت یہی آرزو ہے۔ تو آج ابو بکر نو کہنا خلیفہ بلا فصل نہیں۔ تیری کتاب الاحتجاج طبرسی دی صفحہ نمبر 112 اگر 13 بھی ہوئے تو تاوی مجرم۔ کیا آئی بات 113 صفحہ ہے تاوی مجرم۔ تیرے طبرسی نے لکھیا ہے، میں جمعے دے اندر کتاب چوک کے وکھائی ہے۔ جدو ابو بکر خلیفہ بنے سب تو پہلے ننگے پیری جن نے ابو بکر دے ہاتھ تے بیعت کی تھی دا نام علی المرتضیٰ ہے۔ اور 2.5 سال تک ابو بکر دے پیچھے نمازاں کنے پڑھیاں نے؟ بولو تے صحیح یار، حسن نے پڑھیاں، حسین نے پڑھیاں، علی نے پڑھیاں، پھر 10 سال تک عمر دے پیچھے پڑھیاں، 12 سال تک عثمان دے پیچھے پڑھیاں۔ منو اے دا جواب دے دنیا دا کوئی ذاکر 25 سال تک علی نے نمازاں کتھے پڑھیاں نے جے انہاں دے ایمان چ شک کسی بول دے نہیں۔ ہن میں ایک آخر تے لگا بودر سٹانا، سٹ دیا بولو حضرت حضرت ابو بکر حضرت ابو بکر صدیق دیاں 4 بیویاں سن۔ کنیاں بیویاں سن؟ 4۔ اے نقطہ یاد کر لو، رب کبریا دی قسم کھا کے کہنا پوری کائنات دا سونا تے مال ایک پلڑے چ، اے جڑا میں تھانوں حوالہ دے چلا اے دا مقابلہ کوئی نہیں جی کر سکتا۔ اور یاد کرنا، توجہ نعرہ نہیں لانا، توجہ میرے وال۔ ابو بکر صدیق دیا کنیاں بیویاں سن؟ 4۔ پہلی بیوی حبیبہ بنت حارثہ، دوجی بیوی قتیلہ بنت عبدالعزیٰ، تیسری بیوی زینب ام رومان، چوتھی بیوی اسماء بنت امیس۔ 4 بیویاں سن۔ چوتھی بیوی اسماء بنت امیس کون ہے؟ اے حضرت جعفر حضرت علی دے سکے بھائی نے، جنگ موتا دے اندر شہید ہوئے۔ انہاں دی بیوی دا نام ہے اسماء بنت امیس۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نو معاذ اللہ ابو بکر دے ایمان تے شک سی، پھر اپنی بیوہ بھابی دا رشتہ ابو بکر نو کیوں دیتا؟ بولی اسماء بنت امیس دا نکاح حضرت ابو بکر نہ ہویا ہے۔ اس اسماء بنت امیس دے بطن دے وچوں ایک بیٹا پیدا ہوئے جدا نام ہے محمد بن ابی بکر۔ یہ محمد بن ابی بکر جے بالکل چھوٹے سن، ابو بکر فوت ہو گئے۔ اس محمد بن ابی بکر نو کنے پالیا؟ حضرت علی نے۔ لوگ پوچھتے سنے کدا بیٹا ہے؟ فرمایا بیٹا ابو بکر دا پالدا علی پہ ہے۔ اور پھر کنی بیٹے؟ 3 بیٹیاں 3 بیٹے۔ پہلا بیٹا عبد الرحمن بن ابی بکر، دوجا بیٹا عبداللہ بن ابی بکر،
تیسرا بیٹا محمد بن ابی بکر، پہلی بیٹی اسماء بنت ابی بکر، دوجی عائشہ بنت ابی بکر، تیسری ام کلثوم بنت ابی بکر۔ آئیے عبد الرحمان بن ابی بکر دی شادی ہوئی، او دے کر بیٹی پیدا ہوئی، انہیں اپنی بہن دے نام تے او دا نام اسماء رکھیا۔ محمد بن ابو بکر دے کر بیٹا پیدا ہویا، انہیں او دا نام قاسم رکھیا۔ قاسم مدینے دے 4 فقہا جو سیالکوٹیو بہت بڑا فقیہ ہے۔ قاسم ابو بکر دا پوتا ہے، اسماء ابو بکر دی پوتی ہے۔ انہاں دوواں دی شادی ہوئی اور انہاں دے بطن چو ایک بیٹی پیدا ہوئی جدا نام ام فروہ ہے۔ ام فروہ دی شادی علی دے بیٹے حسین، حسین دے بیٹے زین العابدین، زین العابدین دے بیٹے امام باقر نہ ہوئی۔ اس فروہ دے بطن دے وچوں پہلا بیٹا پیدا ہویا ہے جدا نا جعفر صادق ہے، جدے نا تے فقہ جعفری ہے، پہلا امام ہے۔ جعفر نو صادق کیوں کیا جاندہ ہے؟ پوچھن والے پوچھیا امام صاحب تھانو صادق کیوں آندے نے؟ فرماندے نے ولادتنی ابو بکر مرتین، ابو بکر نے منو 2 دفعہ جنم دیتا ہے۔ ابو بکر میرا دادا بھی ہے، ابو بکر میرا نانا بھی ہے۔ سبحان اللہ ماشاءاللہ۔ اگے آئیے اس جعفر دا آگے بیٹا ہویا ہے، اس جعفر دا بیٹے دا نام آئیے میں دسنا۔ جعفر دا بیٹا جدو پیدا ہویا، جعفر نے اپنے بیٹے دا نام امام جعفر نے موسیٰ کاظم رکھیا۔ موسیٰ کاظم دے کر بیٹا پیدا ہویا، انہیں او دا نام علی رضا رکھیا۔ علی رضا دے کر بیٹا پیدا ہویا، او دا نام نے امام تقی رکھیا۔ او دا کو بیٹا پیدا ہویا، انہیں او دا نام امام نقی رکھیا۔ امام نقی دے بیٹا پیدا ہویا، انہیں او دا نام محمد رکھیا۔ جنوں جدا لقب مہدی ہے، لوگوں جنہیں 12واں امام جنہاں غار چ چھپ گیا ہے، جنہیں قیامت دے قریب ہونا ہے۔ تیری کتاب النجم الثاقب دے اندر علامہ نوری تبرسی لکھدا ہے جڑا 12واں امام آئے گا او دا نام محمد ہوئے گا، او دا لقب مہدی ہوئے گا، او دی کنیت ابو بکر ہوئے گی۔ جاؤ او دی کنیت او بولو دے صحیح ابو بکر ہوئے گی، کنیت ابو بکر ہوئے گی، کنیت ابو بکر ہوئے گی جڑا 12واں امام ہونا۔ نام محمد، لقب مہدی، کنیت ابو بکر۔ اے ہن ذرا غور کرنا، پوچھو اے مہدی کدا بیٹا ہے؟ محمد کدا بیٹا؟ کہن دے نقی دا۔ نقی کدا بیٹا ہے؟ اے تقی دا۔ تقی کدا بیٹا ہے؟ علی رضا دا۔ علی رضا کدا بیٹا ہے؟ موسیٰ کاظم دا۔ موسیٰ کاظم کدا بیٹا ہے؟ جعفر صادق دا۔ جعفر صادق کدا بیٹا ہے؟ قاسم دا۔ قاسم دا باپ کون ہے؟ محمد بن ابی بکر۔ محمد بن ابی بکر دا باپ کون ہے؟ ابو بکر صدیق۔ اور جعفر صادق دی ماں کون ہے؟ ام فروہ۔ ام فروہ کی دی ماں کون ہے؟ اسماء۔ اسماء دا باپ کون ہے؟ عبد الرحمان۔ عبد الرحمان کون ہے؟ ابو بکر دا بیٹا۔ جا قیامت تک میں بغدر سر چلا سیال کوٹ چ جڑے اپنے امام نے نا 6-7 امام 12 امامہ چوں اگر ابو بکر دے امام تے شک کریں گا اپنے 7 امام تے ثابت کر۔ ابو بکر تو بغیر تیرے 12 امام بھی مکمل نہیں ہو رہے۔ اگر اس بغدر دا کوئی جواب دے جائے دنیا دا کوئی ذاکر، ایتھو پاکستان دا نہیں کدو ایران چو لائے ہو، میں اپنے باپ دا نہیں انہوں اپنی گاڑی انعام چنا دے دیا۔ آؤ تے صحیح، گالیاں دینیاں تبرک کرنا ایک کوئی انسانیت ہے؟ دلائل نہ بات کرو۔ اگر کسی ماں نے ثبوت جمع ہے آئے دلائل نہ بات کرے۔ اسی تے لکھ کے بھی دیتا ہے اشیاء اہل بیت، لکھ کے دیتی ہے، لکھ کے۔ حضرت علامہ شہید رحمت اللہ علیہ ابو بکر دی شادی ہوئی، بیٹا پیدا ہویا، اس دا نام محمد رکھیا صلی اللہ علیہ وسلم، آقا دے نام تھے۔ دوسرا بیٹا پیدا ہویا، حسن کہنے لگے ابا جی دا نام، فرمایا محمد تو بعد روئے زمین تے اگر عظمت دا مالک ہے ابو بکر ہی ہے۔ پھر تیسرا بیٹا، فرمایا دا نام عمر، چوتھا بیٹا عثمان، پنجویں دا نام عباس۔ پوچھن والا کہنے لگا چاچا سب تو پیچھے، بیگانے سب تو اگے۔ حضرت علی آندے نے جنہاں نو رب نے اگے کیتا ہوئے علی انہاں نو کیویں پیچھے کر سکدا ہے؟ سبحان اللہ، جنہاں نو رب نے اگے کیتا ہوئے۔ حسن دے کر بیٹا پیدا ہے،
او دا نام کی رکھیا ہے؟ ابا جی نام فرمایا ابو بکر، دوسرا بیٹا فرمایا عمر، تیسرا عثمان، حسین کے گھر بیٹا پیدا ہوا، ابا جی نام فرمایا ابو بکر۔ ہائے ہائے، ابا جی بیٹے دا نام ہی ابو بکر، بھتیجے دا نام ہی ابو بکر، بھائی دا نام ہی ابو بکر۔ فرمایا حسین علی چاہندا جس گھر چلی داخل ہوئے کہ ابو بکر کھیلدا نظر آئے۔ اور کربلا دے میدان چ بھی سب تو پہلے جنہیں جان دیتی ہو ابو بکر ہی ہے، ابو بکر بن علی ہے۔ 72 شہداء دا ذکر کر دے ہو، ابو بکر و عمر عثمان دا ذکر کیوں نہیں کر دے؟ سب تو پہلے کربلا چ جنہیں جامع شہادت نوش کیتا ابو بکر بن علی ہے، عمر بن علی، عثمان بن علی، پھر ابو بکر بن حسن، عثمان، عمر بن حسن، عثمان بن حسن، ابو بکر بن حسین، عمر بن حسین، عثمان بن حسین۔ پہلے 9 شہید جڑے نے انہاں دا نام ہی ابو بکر و عمر ہے، انہاں دا تذکرہ کیوں نہیں کر دے؟ کیوں نہیں کر دے؟ اے میرا ابو بکر، مال میرا ہوئے پیر تھوڑے ہون۔ اما جی عائشہ فرماندیاں نے ابا جی نا اس طرح دیوار دے نال ہاتھ مار رہے، میں کہا ابا جی کی لب دیو پہ؟ فرمایا پتر ایتھے ایک سوئی ٹنگی سی، میں چاہنا سوئی بھی محمد دے قدماں وچ پیش کر دے۔ سونیاں تجھی گل وے النظر الی وجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اکھاں میریاں ہون چہرہ تیرا ہووے تکدا ہی رواں۔ فیصل صاحب ادھر میرے وال ویکھو، موبائل چھڑ دیو، توجہ ادھر میرے وال۔ سونیا چہرہ تیرا ہوئے اکھاں میریاں ہون۔ میں کیا صدیق تیری عظمت دے کیا کہنے ہیں؟ کسے نے نبی نو ویکھیا ہے مکے دے بازاراں چ ٹہل دیاں ویکھیا ہے، مدینے دیاں گلیاں چ چل دیاں ویکھیا ہے، بدر دے میدان چ لڑدیاں ویکھیا ہے، احد دے میدان چ لڑدیاں ویکھیا ہے، مصلی تے نماز پڑھاندیاں ویکھیا ہے، منبر تے خطبہ دیندیاں ویکھیا ہے۔ کسے نے میرے نبی نو ویکھیا ہے تے میں قربان جاواں انہیں کھانا کھاندیاں ویکھیا ہے۔ اوے صدیق تو نبی نو ویکھیا ہے اپنی گود چ لٹا کے ویکھیا ہے۔ دل نبی دے نظارے کولوں رجدا ہی نہیں۔ واہ امام ابن حجر مکی، تیری قبر تے اللہ کروڑاں رحمتاں نازل فرمائے۔ آندے نے یفتح القرآن فی الرحل، ایویں لگدا سی جدو ابو بکر دی گود چ میرے پیغمبر نے سر رکھیا ہے، ایویں لگدا سی جویں ریل چ قرآن کھلیا ہے، جویں ریل دے اندر قرآن کھلیا ہے۔ ریل ابو بکر دی گود ہے، قرآن میرے نبی دا سر ہے۔ دل نبی دے نظارے کولو رجدا ہی نہیں، سونا ایہو جیا جگ وچ لبدا ہی نہیں۔ میرے نبی دی زبان ساڈے واسطے قرآن، اوے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں۔ دل نبی دے نظارے کولوں صدیق سونا یار ریا مدنی دے نال، صدیق سونا یار ریا مدنی دے نال، ڈھنگ مارے کالا ناگ اڈی چوکدا ہی نہیں۔ ڈھنگ مارے کالا ناگ اڈی چوکدا ہی نہیں۔ آکھے آپ خدا جبریل تجا، آکھے آپ خدا جبریل تجا، میرے نبی نو لے آ فلک سجدہ ہی نہیں۔ میرے نبی نو لے آ فلک سجدہ ہی نہیں۔ آئیے ذرا غور کیجئے نا، میں اس شعر لکھے میں بھی پھر سنا دیواں۔ اللہ اکبر کبیرہ، اساں کہندے تے کہندیاں رہنا ہے، کوئی جلدے تے جلے میں جلاواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا۔ ماشاءاللہ اچھی کہہ دیو سبحان اللہ، اجے آواز تکبیر، اللہ اکبر، کوئی جل دے تے جلے میں جلاواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا، چن ہے محمد ستارے صحابہ۔
سبحان اللہ سبحان اللہ کون؟ صحابہ رضوان اللہ ہے۔ چن محمد ستارے صحابہ، چن محمد ستارے صحابہ، جان تو ود کے پیارے صحابہ، سبحان اللہ جان تو ود کے پیارے صحابہ، میں صحابہ تو جوانی وار جاواں گا، کوئی جل دے تے جلے میں جلاواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا۔ گل بڑی پیاری ہے، آقا دے بستر تے حیدر سوا کے، آقا دے بستر تے حیدر سوا کے، اپنے حبیب نو جگ تو لکا کے، تیری جولی دے وچ میں سلاواں گا، کوئی جل دے تے جلے میں جلاواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا۔ گل بڑی قیمتی آ گئی، سن لو۔ چن نو سبھی ویکھن اکھیاں اٹھا کے، چن نو سبھی ویکھن اکھیاں اٹھا کے، لیکن صدیق تکے نینا نو جھکا کے، سبحان اللہ ماشاءاللہ سبحان اللہ لیکن صدیق تکے نینا نو جھکا کے، وہ بھی شک تے میں غار تے لی جاواں گا، کوئی جل دے تے جلے میں جلاواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا، میں اونا تو جوانی وار جاواں گا۔ یہ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، انہاں دی عظمت، شان، مقام مسلمہ، کائنات دی کوئی طاقت انہاں دے مقام نو نہ پہنچ سکتی ہے۔ نبی تو بعد روئے زمین تے، بلکہ آقا دی ایک حدیث ہے، جتھوں سورج طلوع ہوندا ہے، جتھے ڈوبدا ہے نا، یہ اتھوں تک کائنات کوئی فرد و بشر صدیق دی عظمت دا مقابلہ نہیں کر سکتا۔ میرے تو بعد سب تو افضل و صدیق ہے، نبی نہیں ہے، سب تو افضل ہے۔ اللہ تعالیٰ عمل دی توفیق دے۔